میں 1970 توں، جدوں میں بی اے چ پڑھدا ہاں، اس ویلے میں شاعری شروع کیتی۔ تے جتھوں تک قافیے دا مسئلہ ہے، میں شروع توں، مطلب ہے، کافی تہانوں پتہ ہے کہ 16ویں صدی چ شاہ حسین توں شروع ہوئی ہے تے خواجہ فرید تے آ کے پئی مکدی ہے۔ مطلب ہے کہ اوہدی فارم ہے کافی۔ کافی دے وچ ایہہ ہوندا ہے کہ جیہڑی ساڈی پنجابی غزل لکھی گئی ہے، میں ذاتی طور تے اوہدے خلاف ہاں۔ وجہ اوہدی کی وے؟ وجہ اوہدی ایہہ وے کہ فارسی غزل آئی ہے عربی قصیدے توں۔ عربی قصیدے دی شکل فارسی دی غزل دی شکل وچ آئی۔ فارسی دی جیہڑی غزل آئی، اوہ بڑی سٹرانگ آئی۔ اس دی روایت جیہڑی ہے، اوہ فارسی توں اردو چ آئی۔ اچھا، ہن عربی توں ٹری، فارسی توں ٹری، عربی، فارسی، اردو، ایہہ ترے اس دے ٹھکانے نیں۔ پنجابی شاعری دے وچ جداں لوکاں غزل لکھنی شروع کیتی ہے، تے اوہ اتنی رچ نہ آئی جتنی کافی آئی۔ کافی دی جیہڑی شکل ہے، اوہ ساڈے کافی سارے شاعراں، مطلب، اک وچ ٹور کے آندی ہے۔ اگر تسی غزل لکھن دی تہانوں خواہش ہے تے تسی کافی لکھو۔ وجہ اوہدی کی وے کہ کافی دے وچ اک ہوندے تاں اوہدے وی وکھرے وکھرے مصرعے نیں۔ ہن تسی آکھو جی اپنا، جنگل بیلے پھراں ڈھونڈیندی، اجے نہ پایو لعل نی، شاہ حسین، یا ایہہ آکھو کہ جی، دکھاں دی روٹی، سولاں دا سالن، آہیں دے بالن بال۔ ایہہ بظاہر تہانوں علیحدہ شعر نظر آ رہے نیں، لیکن ایہہ مصرعے جیہڑے نیں، انہاں دا آپس وچ معنوی طور تے اک تسلسل وی ہے۔ انہاں دے ٹوٹل اک بیان آ کے بندا ہے، جیہدا آ کے تے فیر اک ٹیپ دا مصرع بندا ہے، مائے نی میں کینوں آکھاں درد وچھوڑے دا حال۔ کافی جیہڑی ہے، اوہ غزل نالوں زیادہ رچ ہے پنجابی دے وچ۔ میں تاں دوستاں نوں، میں تاں ہمیشہ کافی لکھی، نظم لکھی، کافی لکھی۔ اوہدا فائدہ ایہہ ہویا کہ جیہڑی پچھے اک روایت آ رہی ہے صوفیہ دی، اوہ وی وچ شامل ہو ویندی۔ غزل دے وچ تسی نقل مار رہے ہو اردو غزل دی، فارسی غزل دی، پنجابی دے وچ۔ کم از کم پنجابی کافی جیہڑی ہے، میرا خیال ہے کہ اوہ لکھی جانی چاہیدی۔ باقی ایہہ وے کہ جیویں نذیر قیصر صاحب ساڈے بہت وڈے شاعر نیں، اسی تے انہاں دے عاشق ہاں۔ اک جیہڑی کافی دی اک نرماہٹ ہے، اک کافی دے اندر اک وجدانی کیفیت ہے، اوہدے نال تسی، یعنی جنوں تسی آکھدے ہو نا، اک کلاسیکی روایت یا پچھوں جیہڑی اک پچھوکڑ دی جیہڑی شاعری آندی پئی، ساڈی روایت دی شاعر، مطلب بابے توں تے نہیں، بابے ہوراں تاں بیت لکھے، شاہ حسین توں لے کے تے خواجہ فرید تک ساری کافی دی روایت ہے، 300 سال دی۔ ایہدے وچ ایہہ وے کہ تسی روح دے نال جڑدے ہو، جسم توں نکل کے روح دے نال جڑدے ہو۔ تے اج دی جیہڑی کافی ہے، اوہ اج دے، جیہڑا تہاڈا سوال ہے، اج دی کافی جیہڑی ہے، اج دا شاعر جیہڑا ہے، اوہ اج دے مسائل اوہنوں لے کے آندا ہے، اج دے مسئلے وی بیان کریندا ہے، لیکن اوہدی رمز، اس دے وچ استعارہ، اوہدے وچ جیہڑی تشبیہ، اوہ اسے طریقے نال اگر ٹردی آوے، لیکن خیالات یا مضمون تہاڈے نویں ہوون، تے اک بہت اچھی جیہڑی ہے کافی دا مستقبل ہے۔ میں تاں اتنا ہی عرض کریساں۔ باقی جیہڑا تسی 5-7 سال دی گل کر رہے ہو، ایہہ 5-7 سال دی نہیں گل، ایہہ اک لمی اک کچھ ریت آندی پئی ہے۔ تے ایہہ ریت جیہڑی ساڈی جدید شاعری دی، خاص طور تے جیہڑی احمد راہی توں شروع ہوندی ہے، تے اوہ بہت رچ ہے نظم دی تے کافی دی۔ ایہدے مقابلے دی فضل گجراتی دی جیہڑے ہے، تسی پیر فضل گجراتی جیہڑی غزل دی روایت ہے، اوہ کمزور ہے پنجابی چ۔ نظم دی روایت جیہڑی احمد راہی توں شروع ہوندی پئی ہے پنجابی دی، میں 47 توں بعد دی گل کر رہیا، اوہ زیادہ مضبوط ہے۔ اس واسطے نظم یا کافی پنجابی دے وچ بہت زیادہ رچویں انداز وچ لکھی جا سکدی۔